سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ بعد از حمد و صلاۃ کریم خالق و مالک دا بے حد و بے حساب شکر ہے جس دی توفیق خاص تے نال اسی اللہ دے گھر دے اندر حاضر ہاں۔ دعا ہے کریم خالق و مالک اپنے فضل و کرم دے نال نبی کریم رؤوف الرحیم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم۔ حضور دی شان رحمت دا صدقہ اللہ تعالی ساڑھے ساریاں دے دلان دے اندر اپنی معرفت، اپنی ہدایت اور اپنی شریعت دا نور عطا فرمائے۔ اللہ تعالی ساری زندگی سنو کلمہ حق دی اتباع دی توفیق عطا فرمائے، اور جدوں ساڈا دنیا تو جان دا ویلا ہوئے اللہ کرم اے کرے کہ اپنا کلمہ بھی نصیب فرمائے، کملی والے سونے آقا دا دیدار بھی عطا فرمائے۔ سوکھا نکلے سا ظہوری ویکھ لواں جے مکھ یار دا۔ محمد علی ظہوری کسوری ساری زندگی حضور دیاں نعتاں پڑھن والا، انہاں کیا کہ ساری زندگی سرکار دی تعریف و توصیف کیتی ہے، حضور دے گن گائے نے، کدی اوہی سونا آقا جدیاں ساری زندگی سناواں پڑھیاں نے، تعریفاں لکھیاں نے، دنیا دے چپے چپے ہوتے انہاں دیاں نعتاں کائنات نو سنائیاں نے۔ زندگی دا مول پہ جائے گا اور مرنا دا راہ بھی سوکھا ہو جاوے گا اگر موت ویلے سونا آقا اپنا دیدار عطا فرما دے۔ برادران اسلام، آج ساڑا دل یقیناً بہت دکھی ہے۔ اس مسجد نال ایک لمبا عرصہ امامت اور تدریس دا تعلق رکھن والے ساڑھے ساریاں دے استاد محترم عزت مآب جناب قاری محمد اعظم معظمی اتاری صاحب رحمت اللہ تعالی علیہ آپ وصال کر چکے نے، اور آپ دا اس مسجد نال ایک لمبا عرصہ جڑا تعلق ہے اودیاں یاداں پورے بھاگٹاں والا اور گرد و نواح دے علاقیاں دے اندر اپنی خوشبوئاں بکھیر رہیاں نے۔ اے ایسی شخصیات نے زمانہ جنہ دا حیا کر دیا۔ میں الحمدللہ میں نے بھی تقریباً 15 سال تو زائد ہو گئے نے اس ممبر اور اس مسجد دے نال وابستگی دے نال۔ استاد محترم تے میرے تو بھی تقریباً 10 سال پہلے تو مسجد دی امامت فرما رہے سن۔ ہر گھر دے اندر انہاں دا حیا، ہر بندے دی زبان انہاں دے سامنے انہاں دے ادب دی وجہ تو خاموش ہو جاندی آئی۔ ہر دل دے اندر انہاں دی محبت ہے۔ مسجد دے بڑے بڑے پروجیکٹ، مدرسے دیاں ڈھیر ساریاں چیزاں جدوں بھی کسے بندے دے سامنے جا کے وہ گل کر دے نے اپنی ضروریات مسجد و مدرسہ دی، لوگ استاداں دے نال استاداں دی زبان ہوتے اعتماد کر کے اللہ دے دین دی خدمت کرنا وچ اپنا فخر محسوس کر دے سن۔ تے بڑی سونی زندگی استاد گزار کے گئے نے۔ دعا کر دے ہیں اللہ تعالیٰ انہاں دیاں نیکیاں نو، انہاں دیاں حسنات نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ انسان ہون دے ناتے بندے کو ڈھیر ساریاں اونچ نیچ ہو بینیاں نے، انسان کو خطاواں غلطیاں ڈھیر سارے معاملات ہوندے نے۔ دعا کر دے ہیں اللہ تعالیٰ اپنے قرآن دی تدریس دا صدقہ، اپنے مسلح دے نال وابستگی دا صدقہ اللہ تعالیٰ استاد محترم دیاں خطاواں معاف فرما کے انہاں دی قبر نو جنت دیاں باغاں میں چوباغ بنائے۔ اے یقیناً آپ دی جدائی تو بعد اے پہلا جمعہ، اے او مسلح جدے اتے او کھلوندے آن، ہن قیامت تک اے رب دا گھر بھی انہاں دی صدا، انہاں دی سورہ فاتحہ، انہاں دے رکوع اور سجدے دی گواہی دین گے۔ دعا ہے کریم خالق انہاں دی نیک اعمال دے صدقے انہاں دی اولاد دے اندر بھی اس سے دین دیاں برکتاں عطا فرمائے۔ برادران اسلام، میں قرآن مقدس دے 3ویں سپارے دے وچوں
ایک مختصر جی سورت تلاوت کیتی ہے جس کا نام ہے سورۃ العصر والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ بڑی اہم ترین سورت ہے جس دے اندر بڑا ضروری پیغام اللہ کریم نے اپنے بندیاں نو کلمہ پڑھنے والیاں نو عطا فرمایا۔ حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ فرماندے نے اگر اللہ تعالی باقی قرآن نازل نہ کرنا ہوندا تے صرف اے نکی جئی سورت ہی انسان دی ہدایت واسطے کافی ہے۔ اللہ تعالی نے اس سورت پاک دا آغاز ایک قسم دے نال کیتا ہے۔ اسی بھی قسم عموماً کھاندے ہاں، کدی لوڑی دی کدی بنا لوڑ تو بھی لوگاں دا تکیہ کلام قسم چانا ہوندا ہے، لیکن ایک گل یاد رکھو غیر ضروری بلا وجہ گل تے قسم چانا انہوں شریعت اندر اچھا نہیں سمجھیا گیا، اور شریع طور تے قسم صرف خدا دی یا خدا دی صفات دی ہوندی ہے یا خدا دے کلام دی ہوندی ہے۔ باقی یہ قسمہ میں اپنے پتر دی قسم کھاندا اے کوئی قسم نہیں، میں اپنے گھر دی قسم کھاندا پیا اے کوئی قسم نہیں۔ شریع طور تے قسم یا خدا دی یا خدا دے کلام دی۔ بہرحال میرے بھائی اسی تے انسان آنا، اسی اپنی گل دے اندر پختگی پیدا کرنے واسطے گل نو پکا کرنے واسطے اسی قسم چاہ دینے ہاں۔ رب اپنی گل منوان واسطے قسمہ دا محتاج نہیں، ساری کائنات اس رب دی محتاج۔ حق سبحان اللہ۔ اللہ کریم نے خود قرآن مقدس اندر ارشاد فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، کہ رب نال سچا کون ہو سکتا؟ گفتگو دے اندر اپنی گل بات دے اندر اللہ پاک نے اس کے باوجود ڈھیر سارے مقامات ہوتے قرآن مقدس دے اندر قسمہ بیان کیتیاں نے، وہ دیاں کئی حکمتاں نے، کئی مقاصد نے، یا تے رب نے اونا چیزاں دیاں قسمہ بیان کیتیاں نے جنہ دی شان بڑی بلند و بالا ہے، یا اونا چیزاں دیاں قسمہ بیان کیتیاں نے جنہ نال رب نو پیار بڑا زیادہ ہے، یا اونا چیزاں دیاں قسمہ بیان کیتیاں نے جنہ نو اللہ قسم دے ذریعے شان عطا کرنا چاہتا ہے۔ مثال دے طور تے میں بالکل مختصر جہاں دو تین مثالاں دینا چاہنا۔ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے اندر ڈھیر ساریاں جگہ ہوتے اپنے محبوب دیاں قسمہ بیان کیتیاں نے، جس طرح والضحیٰ واللیل اذا سجا، اے میرے محبوب میں تیرے سونے چہرے دی قسم ہے۔ رب قسمہ اپنے محبوب دے حسن دیاں بیان کردہ پیا، واللیل اذا سجا تیریاں اونا سونیاں زلفاں دی قسم ہے جڑیاں سیاہ رات دی طرح چھاوینیاں نے، کدائیں اللہ پاک اپنے سونے محبوب دے شہر دیاں قسمہ بیان کردہ پیا، لا اقسم بہذا البلد وانتا حلم بہذا البلد، اے میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم میں اس مکہ پاک دی قسم بیان کردہ پیا وا۔ میرے بھائیوں گل سوچن دی ہے کہ جس جگہ دی جس کسے مقام دی اللہ کریم قسم چاہ رہے ہوئے وہ کوئی عام جہاں مقام نہیں ہو سکتا، وہ کوئی عام جگہ نہیں ہو سکتی، یقیناً دا مقام مرتبہ بڑا بلند و بالا ہے، او دی عزت و عظمت بڑی بلند و بالا ہے۔ ذہن اندر خیال ہوندہ ہے اللہ تعالیٰ شہر مکہ دیاں قسمہ بیان کردہ پہ آئے۔ توجہ کرنا دوستان گرامی قدر، انسان سوچ دائے پتہ نہیں اللہ کریم نے مکہ دیاں قسمہ کیوں بیان کیتیاں نے، کیا اس واسطے او دے اندر خانہ کعبہ موجود ہے، ساری دنیا جدہ طواف کر دیئے جڑا اللہ دی نشانی ہے، جس تو بنا کسے دا حج مکمل نہیں ہوندہ، جدے تو بنا کسے دا عمرہ مکمل نہیں ہوندہ۔ کعبے دی شان بڑی بلند و بالا ہے، حتیٰ کہ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا مسلمان بندہ مومن خانہ کعبہ دے اندر جائے اور بیت اللہ دی زیارت کر لاوے، جدوں پہلی نظر
ایمان والے دی اس رب دے گھر دے اتے جاندی ہے اللہ ساری زندگی دے گناہاں نوں معاف فرما چھڑدا ہے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق چاریا نعرہ حیدر یا علی نعرہ غوثیہ یا غوث اعظم برادران گرامی قدر ذہن اندر سوال ہوندا ہے کیا اللہ کریم نے مکہ پاک دی قسم اس واسطے بیان کروائی ہے کیونکہ او دے اندر رب دا گھر خانہ کعبہ موجود ہے او دے اندر زمزم دا چشمہ موجود ہے او دے اندر صفا مروہ دیاں پہاڑیاں موجود ہیں او دے اندر مقام ابراہیم موجود ہے ذہن جدوں اس گل دی طرف متوجہ ہوندا ہے اللہ کریم نے آپ پہ جواب ارشاد فرما دیتا فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اے میرے سنے یار میں مکے دیاں قسمہ اس واسطے نہیں چاہندا پیا کہ او دے اندر اے چیزاں موجود ہیں بلکہ رب تے تاں قسمہ چاہندا پیا او دے اندر میرے یار دے قدم لگ گئے نے او دے اندر میرے سونے محبوب دیاں تلیاں لگ گئیاں نے بہرحال دوستان گرامی قدر اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ دے اندر اس صورت مبارکہ دے اندر زمانے دی قسم بیان کیتی ہے فرمایا والعصر مینو زمانے دی قسم ہے علماء نے فرمایا زمانہ سارا اللہ دا حضرت آدم علیہ السلام تو بھی پہلے جڑا زمانہ موجود ہے اجے رب نے انسان نو نہیں بنایا اجے رب نے زمین و آسمان نو نہیں بنایا اس تو پہلے بھی جڑا زمانہ موجود ہے اس زمانے دا خالق تیرا میرا سونا اللہ ہے بہرحال دوستان گرامی قدر اللہ تعالیٰ آپ خالق ہے زمانہ او دی مخلوق ہے زمانے والے بھی اللہ دی مخلوق نے پھر اللہ کریم نے زمانے دی قسم اس واسطے بیان کیتی ہے کہ اے بندے اگر تو زمانے وال غور کر کے دیکھ لویں گا تن پتہ چل جائے گا اس زمانے دے اتے بڑے بڑے بادشاہ بھی آئے نے لیکن آ کے اللہ دی بارگاہ دے اندر چلے گئے نے بڑے بڑے دنیا دار آئے نے بڑے بڑے حکومت والے اقتدار والے تے اختیار والے آئے نے لیکن آ کے چلے گئے نے اپنا اپنا زمانہ پورا کر کے ٹر گئے نے انج بھی ہویا کئی لوگ ایسے نے جنہ کو روپیہ پیسہ اتنا ہے دولت اتنی ہے اقتدار اتنا ہے او دی گنتی کوئی نہیں ہے او دا حساب ہی کوئی نہیں ہے لیکن جدو دنیا تو گئے نے چونکہ اللہ کریم نال انہاں دا تعلق کوئی نہیں رب دے فرما بردار نہیں آئے اللہ دے مقابلے اندر آ کے کھڑون والے آج انہاں دا نام بھی عبرت دا نشان بن چکے آپ ہن ویکھو نا تسیں فرعون کول کتنا روپیہ آئی نمرود کول کتنا پیسہ آئی قارون تے حامان کول کتنے پیسے آئے ہر سہولت انہاں کول موجود ہے لیکن جدوں رب دے باغی بن گئے نے آج کوئی انہاں دا نام عزت نال نہیں لیندا پیا آج عبرت دا نشان بن چکے نے دوجے پاسے آ کے دیکھو حضرت بلال حبشے وچوں چل کے آیا آپ بھی غلام ہے پیو دادا بھی غلام ہے مال و دولت بھی کول کوئی نہیں روپے پیسے والا نہیں ہے صرف ایک کو دولت موجود ہے کہ دل وچ مصطفیٰ دا پیار ساری کائنات نہ ود کے موجود ہے آج ساری دنیا تے جتھے بھی کوئی کلمہ پڑھنے والا موجود ہے جدو حضرت بلال دا نام آندا ہے ہر مسلمان بلال نو سلام کر رہا آندا ہے تائیں تے دوستان گرامی قدر کوثر نیازی نے آکھیا سے بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کوثر بہت سادہ سا ہے اپنا اصول دوستی کوثر جو ان سے لا تعلق ہو ہمارا ہو نہیں سکتا فرمایا والعصر اے میرے محبوب نہ لوگنوں دس دیو رب نو قسم زمانے دی یا اللہ زمانے دی قسم ہو گئی یا علماء نے فرمایا عصر دی نماز دی قسم ہے ساریاں نمازاں شان
والیاں لیکن رب فرما رہا کہ نماز اثر جڑی ہے او دی اہمیت میری بارگاہ دے اندر باقی نمازاں نالوں بھی زیادہ ہے دو نمازاں پہلے نے فجر تے ظہر دو نمازاں آخر دے اندر نے مغرب تے عشاء درمیان دے اندر عصر دی نماز ہے اے اللہ کریم نو بڑی پیاری ہے اور علماء نے فرمایا حدیث پاک وچ ہوندا ہے کہ بندہ مومن جڑا پکا نمازی ہوندا ہے نماز ساری زندگی پڑھنے والا ہوندا ہے جب او فوت ہو جائے اونوں قبر دے اندر رکھیا جائے او دی قبر تیار ہو جائے دنیا والے مٹی پا کے واپس آویندے نے بہنا بھرا سارے اپنے اپنے کماں اندر مصروف ہو ویندے نے او اللہ دی بارگاہ دے اندر جان والا جدوں قبر دے اندر موجود ہوندا ہے اودوں فرشتے آ ویندے نے سرکار نے ارشاد فرمایا ادو فرشتے آ کے سوال جواب کرنا شروع کر دینے اس بندے نو جڑا پکا نمازی ہوندا ہے ان قبر دے اندر انج محسوس ہوندا ہے جویں دیگر دا ویلا ویندا پیا ہے سورج غروب ہون والا ہے عصر دی نماز ویندی پئی ہے او فرشتیاں نو کہندا ہے او فرشتیو تھوڑی دیر رک جاؤ عصر دی نماز دا ٹائم جا رہا میں ایتھے اپنے رب نو سجدہ کر لواں اونوں اے پتہ نہیں ہوندا کہ میں تے ہن دنیا تو آ چکے ہاں لیکن چونکہ او دی روٹین بنی ہوندی ہے نماز اونے کدی چھڈی نہیں ہوندی کدی قضا نہیں ہوندی اللہ دے محبوب نے فرمایا جب او قبر وچ ویندا ہے فرشتیاں نو کہندا ہے اے ملائکہ وضو میں پہلے کیتا ہویا ہے بس تھوڑا جہا ٹائم مینوں دے دیو میں اپنی عصر دی نماز پڑھ لواں میرے آقا نے فرمایا کہ او بندہ جڑا دنیا تے نماز پڑھنے والا ہی اس نماز دی برکت دے نال رب انہوں ایسی برکت عطا فرما دیندا ہے اپنی قبر وچ موجود ہوندا فرشتے کول کھلوتے ہوندے نے او رب دی نماز پڑھ رہا ہوندا ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق جاری نعرہ حیدر یا علی نعرہ غوثیہ یا غوث اعظم فرمایا والعصر زمانے دی قسم ہے یا اللہ اگلی گل کی ہے فرمایا ان الانسان لفی خسر انسان گھاٹے دے اندر ہے انسان خسارے وچ ہے نقصان وچ ہے یا اللہ کیا سارے ہی نقصان وچ نے اگر تے سارے ہی گھاٹے والے ود تو اے دنیا دا نظام بنایا کیوں ہے یا اللہ کچھ تے ہو سننا جڑے تیری نظر وچ نفع والے ہو سن دنیا دی نظر دے اندر تے نفع والا او ہے جدا کاروبار چنگا ہو جاوے جڑا کوٹھی ول بنا لوے جدے کو گڈیاں دی سہولت ہوے جس تے کو جناب والا دنیا دی ٹور ہوے لیکن ضروری نہیں کہ ہر دنیا دی دولت والا اللہ دے نزدیک بھی عزت والا ہوے ہیں ایسے لوگ اے ذہن نہیں ہونا چاہیے کہ جدے کو دنیا دی دولت ہے رب نو پسند کوئی نہیں اللہ دی اے مہربانی ہے او رب دا کرم ہے کہ او کسے نو دنیا تے بھی مال و دولت عطا فرما دے تے آخرت وچ بھی او دے نال راضی ہو جاوے یعنی اے گل ضروری نہیں کہ جدے کو دنیا تے دولت ہے ضرور او اللہ نو ناپسند ہے نہیں برادران گرامی قدر دولت ضرور ہونی چاہیے لیکن اتنی گل یاد رکھنی ہے کہ دولت آوے روپیہ پیسہ آوے اللہ دی طرف نعمت آ جاون اور اے نعمت خدا نو بھولن دا سبب نہ بن جاون انج نہ ہوے کہ جدوں بندہ مفلس تے کنگال ہوے جدوں فقیر ہوے اودوں تے رب نو بڑا یاد کرنے والا ہوے لیکن جدوں اللہ خوشحالیاں عطا فرما دے اللہ کریم جدوں رنگ تے بخت لا دے اودوں بندہ مغرور تے متکبر بن جاوے نہیں میرے بھائیو جدوں اللہ کریم دے طرف نعمت آ جاون اللہ کریم آسانیاں تے سہولتاں عطا فرما دے اس ویلے بھی جڑا رب دا فرما بردار بندہ بن جاندا ہے اللہ کریم دے مال اندر مزید برکتاں عطا فرما دیندا ہے دوستان گرامی قدر گل سمجھن دی اے ہے اگر بندہ اللہ کریم دے دتے ہوئے مال دے نال مالدار ہوے اللہ کریم نے سہولتاں دتیاں ہون اور رب دا بھی حق ادا کردا ہوے اللہ دے بندیاں دا بھی حق ادا کردا ہوے یقیناً اللہ دی بارگاہ دے اندر اس دا بڑا مقام و مرتبہ ہوندا ہے اسی ویکھدے ہاں کہ صحابہ کرام دی جماعت دے اندر کتنے صحابہ نے اج دے صحابہ نال اگر ویکھیا جاوے لکھاں دے نہیں کروڑاں تے ارباں روپے دے مالک نے لیکن انہاں نے اس مال نو اپنے دل دا کنڈا نہیں بنایا اس مال نال پیار نہیں کیتا عطا کرنے والے سونے رب نال پیار کیتا ہے حضرت سیدنا
عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دیکھ لو، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دیکھ لو، خود حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دیکھیا جاوے، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ، ان سارے صحابہ نو رب ذوالجلال نے بڑا مال و دولت عطا فرمایا ہے۔ آج دے دور دے مطابق کروڑا پتی یا ارباں پتی صحابہ کرام نے، لیکن اپنے مال نو دبا کے نہیں رکھیا، رب دی عطا سمجھ کے رکھے ہے۔ جدوں بھی کملی والے نے حکم دیتا ہے، جدوں بھی اسلام تے اوکھا ویلا آیا، کدائیں صدیق اکبر اپنے گھر دیاں دیواراں اندر بھی جھاڑو مار کے ہاتھ پھیر کے سب کچھ کملی والے دے نام تے قربان کردہ نظر آ رہا۔ کسے پاسے حضرت فاروق اعظم ادھا مال سرکار دی بارگاہ دے اندر پیش کر دے نظر آ رہے ہیں، کدائیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب والا سینکڑا ہٹھ اللہ دے راستے تے قربان کر دے نظر آ رہے ہیں، کنواں خرید کے مسلمانہ واسطے وقف کر دے نظر آ رہے ہیں، مسجد نبوی کھلی کر دے جا رہے ہیں، جنت البقیع جیسا قبرستان خرید کے مسلمانہ دے واسطے وقف کر دے جا رہے ہیں۔ انہاں ساریاں گلاں تو پتہ چلدا کہ مال و دولت کا ہونا یہ کوئی رب کی بارگاہ میں ناپسندیدہ ہونے کی علامت نہیں ہے، یہ تے اللہ دا کرم ہے۔ اچھا لباس عطا فرما دے وے، چنگی سواری عطا فرما دے وے، رہائش اچھی ہوے، دنیا دیاں سہولتاں ہوئیں، بس گلے یاد رکھن والی ہے، سہولتاں حاصل کرن تو بعد بندہ رب دا باغی نہ بن جاوے، بلکہ جس درخت تے جتنا پھل لگدا جاوے او ٹہنی اتنی جھک دی جاندی ہے، انجے جتنا رب دا کرم ہوندا جاوے بندے دا سر جھکنا چاہیدا ہے، ورنہ مال و دولت تے ہر ویلے انسان کول نہیں رہن والا، جدو دنیا تو ٹر جانا ہے اے مال بھی رخصت ہو جائے گا، اے جائیداداں تے مکان تے مربے بھی ٹر جان گے۔ اس واسطے اعظم چشتی مرحوم بولیا تے آکھیا کسے نال وفا نہیں کیتی اس دنیا پہ اعتباری، ناریا محبوب کسے دا تے ناریے سرداری کسے دیتے او پیر نہ جم میں سب ٹر گئے وارو واری، آزم اتھے او دل نہ لاوے نہیں تا روشے جاندی واری۔ دوستان گرامی قدر اللہ کریم ارشاد فرما رہا انسان گھاٹے دے اندر ہے، پر او اللہ پاک نے چار نشانیاں بیان کیتیاں نے۔ آج تساں تے میں اپنے گریبان وچ جھاتی پا کے ویکھیے کیا او چار نشانیاں ساڈے اندر موجود ہیں یا کوئی نہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا سب تو پہلی نشانی کامیاب ہونے والیاں دی کی ہے، اِلَّا الَّذِينَ آمَنُوا، پہلی علامت پہلی پہچان ہے کامیاب دوواں جہان اندر وہ ہونے والا جڑا ایمان والا ہے، جس نے اللہ نو من لیا، اللہ دے نبیاں نو تسلیم کر لیا، کسے بھی نبی دے زمانے اندر پیدا ہویا اس دور دے نبی دی رسالت نو تسلیم کر لیا، او کامیاب ہے۔ دوستان گرامی قدر اسی بڑے بختاں والے ہیں، اللہ تعالیٰ نے سن ساریاں نبیاں دے سردار نبی دا امتی بنایا اور سن ساریاں امتاں وچوں اعلی امت دا مقام عطا فرمایا، جس دا مقام زیادہ ہووے او دے تقاضے بھی اترے زیادہ ہوندے نے۔ ایک عام جہا بندہ ہووے ہل چلان والا کھیتاں دے اندر، پانی لاؤن والا، پٹھے وڈھن والا، او دی ذمہ داری ہو رہے، ایک یونین کونسل دا چیئرمین ہووے او دی ذمہ داری ہو رہے، ضلع دا جناب والا کوئی کمشنر ہووے او دی ذمہ داری ہو رہے، صوبے دا گورنر دا وزیر اعلیٰ ہووے او دی ذمہ داری ہو رہے، یعنی جتنا مقام بدتا جائے گا اتنا
دے منصب دا تقاضا بھی بڑھتا جائے گا۔ اللہ کریم نے سانو فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اے میرے یار دا کلمہ پڑھنے والے ہو، تواڈے نبی نو سارے نبیاں دا سردار بنایا، تہن ساریاں امتاں دا سردار بنا چھڈیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق، حق جاری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اللہ کریم نے فرمایا کامیاب کون ہے؟ پہلی نشانی یاد رکھنا ضروری ہے، کامیاب وہ نے جنہ ایمان قبول کر لیا، جڑے مسلمان بن گئے نے، جنہ اللہ دی توحید دل نال من لئیے اور اللہ دے نبی دی ختم نبوت دے اتے یقین رکھ لیا اور آخرت اتے انہوں دا پکا یقین ہو گیا۔ آج میرے بھائی مسلمان اللہ نو تے مندہ، اللہ دے نبی نو بھی مندہ، آخرت نو مندہ ضرور ہے، پر آخرت مننے والے جیسا کردار تھوڑا نظر آندا پیا۔ بھائی جس بندے نو پتہ ہوئے، دکان دا ملازم ہوئے، سی سی ٹی وی کیمرہ لگا ہوئے، مالک کوڑ نہ بھی بیٹھا ہوئے، وہ ہیرا پھیری نہیں کرے گا، ڈنڈی نہیں مارے گا، کوئی فراڈ نہیں کرے گا، کس تو خدا دے ڈر تو کرے یا نہ کرے، کیمرے دے ڈر تو ضرور وہ بچ ویندا ہے۔ آج دوستان گرامی قدر، اگر تیرا میرا ایمان اتنا خدا دی ذات تے ہو جاوے جتنا کیمرے تو سی ڈر دیاں، کیمرہ سامنے لگا ہوئے چور بھی ڈر ویندا ہے، ڈاکو بھی ڈر ویندا ہے، لیکن مسلمان جس نے رب دا کلمہ پڑھیا ہے اللہ دے سامنے حاضر ہون تو پتہ نہیں کیوں نہیں ڈردا پیا۔ دوستان گرامی قدر، روزیاں دا مہینہ آوے، بندہ مومن مسلمان نے روزہ رکھیا ہوئے، دوپہر دا ویلا ہوئے، گرمی دا موسم ہوئے، پیاس روزے دار نو ڈھیر ساری لگی ہوئی ہوئے اور پانی دی سہولت بھی کول موجود ہوئے، بندہ ویکھن والا بھی کوئی نہ ہوئے، لیکن مسلمان روزے دار پیاس دے باوجود، پانی ہون دے باوجود بھی پانی نہیں پیوے گا، اپنا روزہ نہیں توڑے گا۔ کس وجہ تو؟ اس وجہ تو کہ میرا اللہ میں نو بے خدا پہ آئے، او دا ایمان اور یقین ہوندا ہے، کوئی اور دنیا دار ویکھے یا نہ ویکھے، میرا پروردگار بے خدا پہ آئے، میرا اللہ بے خدا پہ آ۔ ایمانداری نہ دسو نظرہ مسجد چ بیٹھے ہویا، وضو کر کے بیٹھے ہویا، اللہ دی بارگاہ دے اندر حاضرہ، ذرا اپنے گھرے پان چ جاتی پا کے ویکھو تے صحیح، اپنے دل کو پوچھ کے ویکھو، جڑا اللہ رمضان دے مہینے اندر سن ویدا پیا کہ آپ باقی مہینیاں وچ نہیں ویکھ سکدا، یقیناً ویکھ سکدا ہے، لیکن اج دا مسلمان با عمل مسلمان چلے گئے نے، نام دے مسلمان تھوڑے رہ گئے، نام دے مسلمان زیادہ نے، عمل والے مسلمان تھوڑے رہ گئے نے، لیکن اللہ کریم ارشاد فرما رہا، اے میرے بندے اگر کامیاب ہونا چاہنا ہے تو نشانیاں یاد رکھ لے۔ پہلی نشانی کی ہے الذین آمنوا، ایمان سب تو پہلی شرط ہے، ایمان تو سوا کامیابی دا سوچنا بھی ممکن نہیں ہے۔ دوسری علامت کامیاب لوگاں دی کیڑی ہے؟ وَعَمِلُوا الصَّالِحَاتِ، نیک عمل کیتے نے، انہاں دی زندگی اندر نیکی دی بہار نظر آندی ہے، انہاں دے کردار نو ویکھ کے پتہ لگدا اے مسلمان ہے، اے اللہ نو منن والا ہے، اللہ دے رسول نو منن والا ہے۔ دوستان گرامی قدر، ایمان تو بعد اعمال صالحہ بہت ضروری نے۔ سرکار نے جدو حدیث پاک بیان فرمائی کہ لا الہ الا اللہ مفتاح الجنہ، حضور نے فرمایا کہ جس نے کلمہ پڑھ لیا جنت دی چابی اس بندے دے ہاتھ دے وچ آ گئی ہے، چابی جدے کول ہوے او چاوے تے دروازہ کھول سکدا ہے۔ چند صحابہ کرام حیران ہو گئے اس گل دے اوتوں کہ بس کلمہ پڑھ لیا چابی ہاتھ وچ آ گئی ہے، سرکار کول پوچھدے نہیں یا رسول اللہ کلمہ پڑھن تو بعد بھی کوئی ذمہ داری ہوندی ہے یا نہیں ہوندی؟ ہن سننا میرے
آقا دا پیغام کیے بڑی قیمتی گل سرکار نے فرمائی حضور نے اپنے صحابہ کو پوچھیا اے میرے صحابہ چابیاں تسی ویندے رہندے ہو بالکل سیدھی چابی کوئی نہیں ہوندی چابی تے دندرے ضرور بنے ہوندے نے نکے نکے کنگرے بنے ہوندے نے او دے اندر ہر چابی دے اندر وکری وکری نشانی ہوندی ہے او کنگرے بھر جاون تے چابی جناب والا تالے نو کھول نہیں سکدی سرکار نے پوچھیا اے تے دسو میرے صحابہ کوئی ایسی بھی چابی ہوندی ہے جدے تے کنگرے نہ لگے ہون صحابہ کہنے لگے نے نہیں سنیا دندانے تے ضرور موجود ہوندے نے سرکار نے فرمایا لا الہ الا اللہ اے جنت دی چابی ضرور ہے پر اے چابی جنت دا دروازہ ادو کھولے گی جدو چنگے عمل دے نال شامل ہو جان گے فرمایا وَعَمِلُ الصَّالِحَاتِ جنہ نیک عمل کیتے اور پھر تیسری نشانی وَتَوَاصَوْا بِالْحَقِّ حق سچ تے ثابت قدم رہے اور باقی سنگیاں نو بھی حق سچ دا درس دیندے رہے لیکن میرے بھائی آج ساڑے ایمان دی کمزوری ہے نا کہ اگر کوئی مقدمہ ساڑے سامنے آوے ساڑے محلے دے وچ کوئی لڑائی ہو جاوے اسی ویدے ہیں کہ کس پارٹی دا ساتھ دے بھی تکڑا کیڑا اسی ویدے روپیہ پیسہ کتے کوڑے سیاسی لحاظ نال مضبوط کیڑا ہے کل میرے کم کیڑا آوے گا اسی او دے نال ٹر پانے ہیں اللہ ماشاءاللہ غریب بے شک بیچارہ مظلوم کیوں نہ ہوئے بندے ویدے ہیں تکدے بھی او دی گواہی دینا گوارا نہیں کر دے میں اتنی گواہی دیتی تے دوجے پاسے جڑا وڈیرا کھلوتا ہویا او میرے مخالف ہو جائے گا ارے اگر اے ساڈا ایمان رہا کہ اسی دنیا داری نو حق دا معیار بنا لیا رب دی سانو معیت اور دا قرب نصیب نہیں ہوئے گا رب انہوں وقت والا بناوے گا جیڑا گواہی دے گا تے خدا دے قرآن دی گواہی دے گا محمد دے فرمان دی گواہی دے گا وَتَوَاصَوْا بِالْحَقِّ یہ تیسری نشانی ہے اور چوتھی نشانی وَتَوَاصَوْا بِالصَّبْرِ جنہاں نے صبر کیتا دنیا اندر حالات صدا ہکو جے نہیں راندے انسان ہوتے مشکلات بھی ہونی نے لیکن ویکھنا چاہیے اگر کربلا دے میدان اندر 72 تن کٹا کے بھی رب دی بارگاہ دے اندر امام حسین صبر کرتا پیا تے دنیا والے نو دستا پیا قرآن تساں پڑھے ہویا ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نالے دوستانے گرامی قدر اے 4 علامتاں نے جڑیاں ہر بندے نو یاد رکھنا ضروری نے انسان گھاٹے دے اندر ہے پر او گھاٹے وچ نہیں ہے او نفع وچ اللہ دی بارگاہ دے اندر او کامیاب ہے جس نے ایمان بھی قبول کر لیا جن نے نیک اعمال بھی کر لینے اپنی زندگی نو اللہ دی بندگی دے نال اللہ دی تابعداری دے نال مزین کر لیا تیسری نشانی حق سچ تے آپ بھی عمل کردا رہیا حق دا ساتھ دیندا رہیا چوتھی علامت ہے اگر حالات اندر کوئی تنگی آ جاوے پریشانی دا معاملہ آ جاوے او صبر کرے ہائے ہائے نہ کرے شکوہ ویوالا نہ کرے بلکہ اللہ دی رضا تے راضی رہ جاوے اور جڑا رب دی رضا تے راضی رہ جاوے نا دکھ دے ماحول وچ بھی میرا سونا اللہ او دے دل نو سکون بھی عطا کردا ہے اور آخرت وچ اللہ اونوں اجر بھی عطا فرمائے گا برادران عزیز وقار ایک کامیابی دیاں اور اللہ دی بارگاہ دے اندر پسندیدہ ہون دیاں نشانیاں نے دعائیں منگنی چاہی دیئے ہمیشہ کہ اسی صرف کاغذی مسلمان نہ رویے صرف نام دے مسلمان نہ رویے بلکہ